ونسلم على رسوله الكريم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احیاء ولكن لا تشعرون صدق اللہ العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ درود و سلام پڑھو سارے۔ الصلاۃ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا رحمت للعالمین وعلی آلک واصحابک یا سیدی یا شفیع المذنبین۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد درود نبی پاک صاحب الاولاق جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی پاک بارگاہ عالیہ دے اندر عاجزانہ مؤدبانہ غلامانہ تحفہ درود و سلام دا نذرانہ ہدیہ عقیدت محبت پیش کرنے تو بعد نہایت ہی واجب الاحترام معزز دوستو بزرگوں بھائیوں نوجوان ساتھیوں قابل قدر بصد واجب الاحترام ثناخان مصطفیٰ دور دراز تو اہلیان محلہ یا بار ڈیریاں تو محفل پاک دے اندر تشریف لے کے آنے والے تمام غیور مسلمان بھائی سب نو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سب نو جتنے بھی معزز مہمان دوست اہلیان محلہ یا بار ڈیریاں تو بندے محفل پاک دے اندر تشریف لے کے آئے نے، اسی سب نو دل دی اتھا گہرائیاں تو خوش آمدید کہنے ہیں۔ اللہ پاک ذکر حسین دی محفل پاک دی برکت نال تانوں ایک ایک قدم دے بدلے اجر عظیم عطا فرمائے اور تہاڈا آنا بیٹھنا بٹھانا اللہ اپنی پاک بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ نہایت ہی مشکور آنا دوستاں دا جنہاں نے یکم محرم تو لگ کے اج 10 محرم تک اج 10ویں محفل پاک دا انعقاد کیتا ہے، اور اللہ تعالیٰ اسی طرح ہی سانو سارا سال ہی ذکر حسین دے نال اپنی زبان نو تر رکھن دی توفیق عطا فرمائے۔ حضرات محترم، جس طرح کے کل وعدہ کیتا سی حسب وعدہ، چونکہ اج 10 محرم الحرام ہے، میں باقی شہادتہ بھی انشاءاللہ العزیز بیان کراں گا، لیکن اس تو بعد اگے جمعے ہیں نے 2 جمعے نے، شہادت بھی بیان کرنی ہے اور کربلا تو واپسی بھی جڑی وہ بھی بیان کرنی ہے۔ تو جویں جویں انشاءاللہ تعالیٰ موقع ملتا جائے گا میں آپ احباب دے سامنے کوشش کراں گا کہ نویں تو نویں چیز جڑی ہے وہ تواڈے سامنے پیش کیتی جائے۔ نویں تو خیر کوئی نہیں ہوندی، ہر چیز وہی ہے جڑی علماء کولوں تسی پہلے بھی سنی ہے، لیکن ہر بندے دا ایک بیان کرن دا انداز اپنا ہے۔ تو کما حق ہو یہ تو کہہ ہی کوئی نہیں سکتا کہ جو میں کہہ چھڈیا میں حق بیان کر دیتا اور سارا ہی بیان کر چھڈیا، نہ ہی کسی نے دعویٰ کیتا نہ کو کر سکتا۔ سمندر علم جڑا ہے، ہاں اگر کوئی ساڈے ورگا ایک چویا پانی دا بھر لوے تے دا مطلب یہ نہیں کہ انہیں سب کچھ کر چھڈیا۔ بہرحال اللہ مینوں حق کہن دی اور تانوں سن کے حق تے عمل دی اللہ تعالیٰ توفیق عطا فرمائے۔ جڑے جنہاں نوں تھوڑی جی سستی پئی سی نا وہ تھوڑی جی لا دیو مہربانی کر کے۔ ہاں جی، میں ایک بندہ بھی ستا ویکھ لیا میں تقریر چھڑ دینی، آ ویکھ لو میرا گلا، سمجھ آئی گل دی؟ تے تواڈے ماشاءاللہ گلے سلامت نے، ٹھیک ہے؟ تے مینوں ستا کوئی بندہ نہ نظر آوے، ذکر اہل بیت ہوے، سنیاں دی مسیت ہوے تے سنی سن ہوے، ہیں وہ بکری گل ہے، لوگ اسے نواندے نے سن، تے سنی سننی نے۔ میں ایک دو گلاں عقیدے دیاں بھی کرنیاں نے، تانوں پتہ عقیدے دی گل تو میں شروع کرنا ہوں، اور میں ایک گل کردا ہوں نا، یہ گل پتہ نہیں اتنے کیتی ہے کہ نہیں کیتی، پر میں یہ آنا ہونا کہ جس بندے دا عقیدہ کوئی نہیں میں سمجھنا وہ پیو ہی کوئی نہیں۔ عقیدہ جس بندے دا کوئی نہیں نا اپنا ذاتی، وہ جڑا ہر سبزی وچ مکس ہو جائے انہوں لوکی آلو آندے نے، سمجھ آئی؟ مٹراں وچ بھی مکس، گوبھی وچ بھی مکس، ہاں جی دال وچ بھی چل جاندا ہے۔
میں وہ مولوی آلو نہیں، میں عقیدے دا پکا بندہ ہے۔ اللہ دے فضل و کرم نال ساڈے سامنے کوئی 7 mm بھی لا کے کھلوتا ہوئے نا تے چشتی نے تن کے عقیدہ بیان کرنا۔ سمجھ آئی گل دی؟ سانو گناں دے نام ہی آندے نے، جٹاں دے بال ہاں، ساڈے سامنے کوئی جتری بھی لا کھلوتا سانو پرواہ کوئی نہیں۔ میں گل اپنی عقیدے تو شروع کردا ہوں۔ لوگ آندے نے کہ اگر نبی مشکل کشا ہوندا، علی مشکل کشا ہوندا، سنیا ہے گا تساں بڑی بار، تے اپنے پتر نو ہی بچا لیندے۔ علی تو دھیان نہ سنی، اپنے دوترے نہیں، میں ویسے وہ نام علی ہے نا، میں تاں واسطے گل کیتی ہے، محبت نال نام لیا میں تے تسی نشانہ بنا دیو۔ توجہ کرو کہ اگر نانے کول کو پاور ہوندی یا امام علی مقام امام حسین پاک دے والد مولا علی کول کو پاور ہوندی تے او اپنے پتر دی مشکل نو حل کر لیندے۔ انہاں کولوں اپنے پتر دی تے مشکل حل نہ ہوئی تے سنیا دی انہاں مشکل کادی حل کرنی ہے؟ میں کہ تو قرآن پڑھیا، جے تو میں کہ قرآن پڑھیا ہوندا تے گل نہ کردا۔ کہ جی قرآن پڑھیا، میں کہ پھر زہرا دے بابے دی شان نہیں ہو ویکھی کہ اللہ نے قرآن وچ کی بیان فرمایا۔ میرے تے تیرے لاجپال آقا علیہ الصلوۃ والسلام مسجد دے اندر نماز پہ پڑھتے نے، میرے آقا صحابہ دی جماعت ہے، یہودی گزریا کولو دی تے گزریا تے میرے آقا نو تانا مار گیا جاندا۔ پتہ لگا جڑے اج بھی تانا ماردے نے ویکھن تے صحیح کیڑی صف وچ کھلوتے نے، جڑے تانا ماردے نے مسلماناں نو وہ ویکھن تے صحیح بھی صف کیڑی چ کھلوتے نے۔ میرے آقا جماعت پہ کراندے نے، اس وقت اے کعبہ نہیں سی، اس وقت قبلہ کعبہ سی۔ انہیں کہا نبی نواں، قرآن نواں، دین نواں ہیں، آخر الزمان پیغمبر ہر شے نویں لے کے آیا، ایڈا پاور والا سی تے کعبہ بھی بدل لیندا۔ نماز دے وچ یہ گل میرے آقا نو چنگی نہیں لگی، دل نو تکلیف دیتی یہ گل۔ ہن میں قرآن پیش کرنا ہے، تسی سبحان اللہ کہو۔ ویڈیو بنتی پئی ہے، اللہ دے فضل و کرم نال اسی گل دا ذمہ دار ہاں، یہ تانوں پتہ ہے، اسی گل دے ذمہ دار ہاں۔ جے گل نہ ہوے، ہن میں حوالہ دے دیاں، قرآن پاک پڑھن لگا، دوجا سپارہ سورہ بقرہ، پہلا پائیا جدے وچوں میں اے آیا کریمہ آپ احباب دے سامنے پیش کرن لگا۔ اللہ اکبر کبیرہ، سمجھ آندی پئی ہے؟ جا کے ذرا کہ کتوں دی نہ گل لنگ جائے۔ اللہ اکبر کبیرہ، امام الانبیاء دے میرے آقا دا کلمہ پڑھنے والے نماز دے اندر کھڑے ہیں، میرے آقا علیہ الصلوۃ والسلام دے سامنے یہودی گزریا، تانا مار کے گیا، ایک قبلہ بھی بدل لیندا۔ جب قرآن نواں لے کے آیا، جب کتاب نویں آئی ہے، جب دین نواں آیا، نماز نویں آئی ہے، ہر حکم نواں لے کے آیا ہے، پھر قبلہ کیوں نہیں بدلیا؟ میرے آقا دے دل دے وچ وہ گل چنگی نہیں لگی، حالت نماز دے وچ میرے نبی نے منہ آسماناں ول کیتا، منہ آسماناں ول کیتا، منہ آسماناں ول کیتا۔ اللہ نے فرمایا جبریل لبیک یا جبریل، فرمایا میرا نبی آسماناں ولوں ویکھدا ہے یا اللہ ویکھدا ہے، فرمایا جا جا کے میرے نبی نو کہہ دے، نالے میرا سلام لے جا، نالے میرا پیغام لے جا، جا کے میرے یار نو کہہ دے سونیا تیرا رب پیا کہندا فَلَنُوَلِّيَنَّكَ قِبْلَةً
جے پالا کا جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم نے جب آسمانہ والوں ویکھیا اللہ نے فرمایا سونیا فَلَنُوَلِّيَنَّكَ قِبْلَةً تَرْضَاهَا پاویں نماز میری تیرا رب اعلان کرتا ہے نماز دے وچ پتر تیرا دل کرے منہ پھیر دے اسی کعبہ بنا دیا جدھر تیرا دل کرے فَلَنُوَلِّيَنَّكَ قِبْلَةً تَرْضَاهَا نماز پاویں میری ہے حالت نماز سونیا جدھر تیرا دل کرے منہ پھیر دے رب کعبہ بنا دیتا ہے تیرا دل کرے مشرق منہ پھیر دے تیرا دل کرے مغرب منہ پھیر دے تیرا دل کرے شمال منہ پھیر دے تیرا دل کرے جنوب منہ پھیر دے سونیا جب رب نے قید چھڈیا پھر یاراں نال حساب کر دے جدو رب نے آنکھ جو چھڈیا پھر یاراں نال سودے کا دے یاراں نال حساب کا دے تیری مرضی جدھر مرضی منہ اسی کعبہ بنا دیاں گے میں کیا چلیا جڑا نبی حالت نماز ادھر منہ ادھر پھیرے توجہ ہے اگر میں ایتھے ونڈ کڈاں یقین کر کے جانو دن چڑھ جائے پر ایتھے ذرا تھوڑا جہا نقطہ ہے کہ ضرور دیاں گا منہ بندے دا انج نو ہوے تے دل کرے میں ادھر نو پھیرنا ہے دسو صحابہ کی کیتا ہے کسے نے نہیں کیا نماز اللہ دیئے کملی والیو کی پہ کر دے ہو سونے ہو نماز اللہ دیئے تسی کی پہ کر دے ہو اینڈ تو نماز ٹوٹ جائے گی ختم ہو جائے گی نا صحابہ دا او عقیدہ جڑا سنیاں دا عقیدہ سونے جدھر تیری مرضی کیوں سانو نماز بھی ملی ہے تو تیرے صدقے میں بھی ملی ہے کرم کا طریقہ رائی تمونی اسلی کما رائی تمونی اے میرے غلاموں جنہیں مینو نماز پڑھ دیا روکو تمہیں پڑھی جاؤ اللہ قبول جاؤ مینو ویکھو جنہیں میں پڑھ دا حدیث بخاری شریف اللہ نے دسی نماز آج پڑھنی ہے اللہ نے دیتا حکم جبریل یا اللہ حکم فرمایا جا میرے نبی نو کہہ اقیم الصلاۃ لذکری نماز قائم کرو جبریل آیا سونے السلام علیکم پنجابی کے دس دینا سونے السلام علیکم اللہ سلام پہ دینا تے اللہ پہ آندا اقیم الصلاۃ لذکری نماز پڑھو میرے آقا نے فرمایا ٹھیک ہے صحابہ نے آکھیا صحابہ حضور حکم اللہ فرماندا نماز پڑھو سارے آکھیا ٹھیک ہے سونے پڑھدے ہیں جبریل لگا جان تے صحابہ نے میرے آقا دی بارگاہ عرض کیتی یا اللہ سونے اللہ حکم لے گیا نماز پڑھو پڑھنے ہیں پر سونے دس تے صحیح پڑھنی کیویں ہن گل اے سی میرے آقا تے دس دیتا جے میرے آقا حکم دیتا ہوں حکم تے سی رب دا تے لے کے آنے والا سی جبریل میرے آقا فرمایا جبریل عرض کیتی سونے حکم فرمایا اورا گل سن آقا آ گیا حکم فرمایا اگے پیغام لے کے آنا اج لے کے بھی جا یا رسول اللہ حکم فرماؤ کی حکم ہے فرمایا جا رب کولوں پوچھ کے آ نماز پڑھنی کیویں نماز پڑھنی کیویں جبریل گیا بیت المعمور ہن جبریل دی حد ہے اتھوں اگاں سوئی دے نکے جنہ بھی قدم نہیں جبریل پا سکتا جس ویلے اتھے پہنچیا یا اللہ تیرے نبی دا سنیا لے کے آیا اگوں آواز آئی جبریل میرے نبی دا سنیا لے کے آیا یار دا سنیا لے کے آیا یا اللہ ہاں تیرے یار دا سنیا لے کے آیا فرمایا اگے تیری حد بندی ہے اج سنیا یار دا لے کے آیا 50 قدم کیا آج سنیا یار دا لے کے آیا تے اگاں آ گیا جبریل اگاں آیا جبریل دس میرا یار کی آندا سی دسو نبی نو کسے گل دا نہیں پتا اللہ تے عالم الغیب ہے نا اللہ نو نہیں سی پتا کہ محبوب کی پہ آندا جبریل کولوں کیوں پوچھیا تاکہ تینوں مینوں پتہ لگ جائے جبریل یا اللہ حکم میرا یار کی آندا سی یا اللہ تیرا محبوب آندا سی نماز پڑھنی کیویں ایتھے ہن توجہ کریا جے اے گل لگے نہیں سنی ہوگی انشاءاللہ تعالی جے سینہ ٹھرے نا جے تہاڈا گل سن کے سینہ ٹھرے نا تے جناب پیسے واپس تے جے سینہ جائے ٹھر تے پھر سمجھ لے جے چشتی دی دکان تو سودا انج دی لبنا تو یا اللہ نماز پڑھنی کیویں ہن اللہ تے دسدا تاں جے رب پڑھی ہوندی تے
جنید بھائی اللہ نے تاں دسدا جے رب قیام کیتا ہوندا اللہ دے تاں دسدا جے گٹیا تے اوتے سلوار رب کیتی ہوندی اللہ تاں دسدا میں بے ادبی نہیں کر رہا میں بات سمجھا رہا تاں دسدا جے اللہ کنا تک ہاتھ چکے اللہ تاں دسدا جے رکوع کرتا اللہ تاں دسدا جے سجدہ کرتا نہ رب نے قیام کیتا نہ رب نے رکوع کیتا نہ سجدہ کیتا پھر دسے کیویں نماز پڑھنی کیویں یا اللہ تیرا نبی پہ پوچھدا ہن اللہ نے دسنا بھی سی بھیجنا بھی سی لیکن آپ پڑھی بھی نہیں سی پھر کیویں کیتا اللہ نے فرمایا جبریل جا کے میرے پیر کو کہہ دے جیڑی تیری ادا ہے گی اوہی رب دی نماز جیڑی تیری ادا ہوئے گی اوہی رب دی نماز ہوئے گی رأیتمونی اصلی کما رأیتمونی بخاری شریف دے الفاظ نے میرے آقا نے فرمایا آؤ نا غلامو ایتھے ہن میں تانوں دسنا نماز کیویں پڑھنی میرے آقا نے فرمایا اللہ اکبر انہاں اے نہیں آکھیا سونیا کتے لکھیا اے انہاں کہ اللہ اکبر ہتھے ہاتھ بنے کسے نہیں پوچھیا سونیا کتے لکھیا ہے میرے آقا نے فرمایا اللہ اکبر رکوع دے وچ کسے نہیں آکھیا سونیا کتے جو یار دی ادا ہے رب دی نماز اے وے نماز سنی انج نماز پڑھ دے تو میں اپنی گل تے سا یہ صرف اشارہ تا نہ اسی بات عرض کیتی سی کہ کسے صحابی نہیں آکھیا سونے منہ انج نو کیوں پھیریا جے میں اپنا صرف پوائنٹ وچوں دے کے گل نو اگے لے کے چلنا ہے جیڑا نبی حالت نماز دے وچ منہ پھیرے رب قبلہ بدل دے وے تے جے میرا نبی ہاتھ چوک کے دعا کردا یا اللہ حسین نو بچا لے میں جڈا نقطہ دیتا اوڈی سبحان اللہ نہیں جے کیتے جا نقطہ دی بارہ تو ذہن چو گل نکل گئی ہے جیڑا نبی آسمان وال ویکھے تے رب قبلہ بدل دے وے وہ نبی ہاتھ چک کے دعا منگدا تے کی خیال ہے رب حسین نو نہ بچاندا چلیا مشرق تو مغرب شمال تو جنوب پوری دنیا دے اندر چشتی دا چیلنج ویڈیو ریکارڈ ہو رہی ہے آن دا کیمرہ سامنے گل پہ کردا اینے بندیاں دے سامنے کوئی مائی دا داد قیامت تک او قدم کھا دے کسے سیرت کی کتاب چوی کہ میرے نبی نے دعا منگی ہو یا اللہ حسین تو بچا لے رب نے موڑیا دے مانا چلیا نہ میرے نبی نے منگیا نہ رب نے اس گل نو منیا میرے نبی نے منگیا کی میرے نبی نے منگیا اللہم عاطل حسین صبرا واجرا یا اللہ میرے حسین کو صبر دے تو صبر دے تے اجر فرمایا اللہم آتل حسین صبرم و اجرا یا اللہ میرے حسین نو صبر عطا فرما تے صبر تے اجر عطا فرما کائنات جیڑا صبر کوئی ہے تے ساڈے بھی سامنے لے آؤ علی اکبر قربان کیتا سید ڈولیا نہیں علی اصغر قربان کیتا سید ڈولیا نہیں جیڑی گل میرے نبی نے کیتی پھر رب نے پوری کیتی کہ نہیں کیتی یہ گل تے منگی نہیں کہ یا اللہ حسین نو بچا لے نہ یہ گل علی المرتضیٰ نے آکھی ہے تے نہ گل امام الانبیاء نے آکھی تے چلیا رہی گل مشکل کشاں ہون دی تے مولا مرتضیٰ شیر خدا ایک گل نہ ہوئے میں ذمہ دار ہوں جدو جنگ سفین ہوئی ہے مولا مرتضیٰ گزرے فرات دے کنارے آپ دے نال آپ دے صحابی نے علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا ہے میرے سجنوں کو بولیو پوچھتے نے سارے کٹھے ہو کے علی روندے کیوں اکھاں دے وچوں آنسو کیوں نے فرمایا روندا اس واسطے اے خدا تو نہ رو اس جگہ دے تے میرے حسین کو تمبو لگیں گے اس جگہ دے تے خیمے کٹے جائیں گے اس نہر دا پانی آل رسول کو بند کیتا جائے گا اے تائیں جتے اللہ پہ سواریاں بیٹھیں گیاں اے او تھائیں جتے میرا حسین شہید کیتا جائے گا اے او جگہ جتے علی اکبر شہید ہوگا اے او تھائیں جتے بانو محمد شہید ہوں گے اے او تھائیں جتے عباس جو بازو پتے جان گے او 20 سال پہلے مولا مرتضیٰ شیر خدا رضی
روشن تو کر دی اس تو پہلے آ جا میرے تے تیرے لجپال آقا علیہ الصلوۃ والسلام جب امام علی مقام پیدا ہوئے جبریل آ گئے آ کے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونے مبارک اللہ پہ دیندا اللہ نے تہاڈی بیٹی نو بیٹا عطا کیتا سونے لیکن ایک نال غم دی خبر بھی ہے میرے آقا نے فرمایا جبریل او غم دی خبر کی ہے عرض کیتی یا قرآن کریم تہاڈے کلمہ پڑھن والے تہاڈی امت تہاڈے اس واسطے شہید کر دے گی کسی بھی مقام دے میرے آقا نے نہیں فرمایا یا اللہ میرے حسین نو بچا لے یا اللہ میرے حسین نو بچا لے یا اللہ میرے حسین نو بچا لے بلکہ ایک کوئی دعا مانگی ہے اللہ امات حسین صبرا اجرا ہر چیز ساری طاقت انہوں دے کول موجود سی ہر پاور انہوں دے کول ہے سی لیکن پاور ہون دے باوجود انہوں نے پاور دا استعمال نہیں کیتا پاور دا استعمال نہیں کیتا پاور انہوں دے کول ہے سی جیڑا جنت دا شہزادہ جیڑا جنت دا شہزادہ ہوئے جیڑے بابے دی یہ شان ہوئے کہ امام الانبیاء دے کندیاں تے سوار ہوئے تے عرض کرے حضور اگر اجازت ہوئے تے عرشاں دے پاوے میرے ہاتھ وچ نے عرشاں دے پاوے میرے ہاتھ وچ نے جنوں علی شیر خدا آندے نے جنہاں دے بابے دی یہ شان ہوئے حسین امام علی مقام دا مقام ہوئے پھر سارا کچھ کرن دے باوجود کسے بھی طاقت دا زور نہیں لایا ترجمہ کیتا کر لئیے چنگ دے شہنشاہ دی زبان دے اندر میرے سخیان دے سلطان حضرت سخی سلطان باہو رحمت اللہ تعالیٰ فرماندے نے جون دے آئی مر رہنا طرز میرے ذہن دے مجھے نکل گئی ایک باری ذرا نعرہ مارے ذرا نعرہ مارے جیون دے پھر بانگ اروڑی سیے کوئی کٹے پارا میرے تے اس نو جی کہیے قلعہ
چیز موجود ہے، لیکن اس کے باوجود بھی سائیاں نے کسی چیز کا استعمال نہیں کیتا، ہر چیز موجود ہے۔ کنے نفوس قدسیہ جنہوں نے میدان کربلا دے اندر جام شہادت نوش کیتا، انہاں دی تعداد کنی ہے؟ انہاں دی تعداد ہے 146۔ کنی ہے؟ اگے کنے سنے نے اج تک؟ 72 ہے، لیکن انہاں دی تعداد کنی ہے؟ 40 تے 6 40 تے 6 140 تے 6 46 تے 8 انہاں دے وچ ہور جمع کرو، 46 دے وچ 8 جمع کریے تے بندے نے 154۔ او 8 امام علی مقام دے غلام سن جنہاں نو تاریخ والیاں نے ایک گنیا، لیکن انہاں نے جامع شہادت نوش کیتا، میں انہاں نو بھی وچ گنا گا۔ ہن میں تانوں پہلے انہاں دے نام نہ دساں، پھر اہل بیت تو شروع کرنے ہیں، انہاں دے نام دس کے تے ڈائریکٹ شہادت۔ ذوق ہے وے، محبت ہے وے۔ اہل بیت و اطہار دے افراد نے کل 18۔ کنے افراد نے؟ 18۔ انہاں دے وچ امام علی مقام نو جمع کریے تے پھر بندے نے 19۔ اور اتھے روایتاں مختلف نے، بعض نے 16 بھی آکھیا، بعض نے 20 بھی آکھیا، بعض نے 22 بھی آکھیا، لیکن معتبر جنہ کتاباں دے حوالے موجود نے انہاں دے مطابق اہل بیت دے افراد دی تعداد کنی ہے؟ 18۔ اہل بیت دے افراد دی تعداد کنی ہے؟ 18، جنہاں نے میدان کربلا دے اندر جامع شہادت نوش کیتا۔ اہل بیت و طہار دے افراد: شہزادہ علی اکبر، عبداللہ بن امام مسلم، حضرت محمد بن امام مسلم، حضرت جعفر بن عقیل، حضرت عبد الرحمن بن عقیل، حضرت محمد بن سعید، حضرت محمد بن عبداللہ، حضرت عون بن عبداللہ، حضرت قاسم بن امام حسن، حضرت ابو بکر بن امام حسن، حضرت عبداللہ بن اصغر، حضرت عبداللہ امام اصغر، انہاں دا نام عبداللہ، اور اس کے بعد حضرت ابو بکر بن علی۔ نامہ دوتے ذرا غور کرنا، میں کنہ کنہ دے نام پہ لینا: حضرت ابو بکر بن علی، حضرت محمد بن علی، حضرت عبداللہ بن علی، حضرت عثمان بن علی، حضرت جعفر بن علی، حضرت عباس علمدار بن علی، حضرت تفعیل شیرخور، حضرت امام علی اصغر، اور بنفس نفیس امام علی مقام حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ۔ انہاں سارے جمع کرو اہل بیت دے جڑے افراد نے جنہاں نے میدان کربلا دے اندر جامع شہادت نوش کیتا ہے، انہاں دی تعداد 19 بندی، انہاں دی تعداد 19 بندی ہے۔ اگر میں ان دوسرے دے نام دساں، میرے کول فرشت موجود ہے ساری دی ساری، لیکن وقت دے دامن دے اندر گنجائش نہیں۔ اگر تسی اجازت دیو تے میں ڈائریکٹ شہادت لا دینا، کیونکہ وقت دے دامن اندر گنجائش نہیں۔ دور دراز تو دوست تشریف لے کے آنے ڈیرے ڈپے تو نہ پیچھا پرت کے بھی جانا ہے، صبح فجر دی نماز بھی پڑھنی ہے۔ ساڈا مقصد یہ ہے کہ بس حاضری ہو جائے۔ حقیقت بات یہ خدا دی قسم اٹھا کے کہنا، دیہڑی دے وچ جنے دن یکم محرم دا چن چڑھ گیا اور پڑھدے ہیں پتہ نہیں کنی واراں دیہڑی دے وچ رون ہوندا ہے، اے پڑھن واسطے بھی بڑا وڈا جگرا چاہیے۔ پھر او بندہ جی دے سینے دے وچ اہل بیت دی محبت ہوے، کوئی ایسا بندہ نہیں ہوئے گا جدا ضمیر ایڈا ظالم ہوئے کہ جے باپ دی گل کر لو تے حسین جیسا باپ کوئی نہیں، جے پرا دی گل کر لو تے حسین جیسا پرا کوئی نہیں، جے پتر دی گل کر لو تے حسین جیسا پتر کوئی نہیں، جے مسافر دی گل کر لو تے حسین جیسا مسافر کوئی نہیں، جے دلیری دی گل کر لو تے حسین جیسا دلیر کوئی نہیں، جے بھوک تے پیاس دی گل کر لو تے حسین جیسا مصیبتی کوئی نہیں۔ جس اینگل دے نال بھی ویکھو، ہر چیز کربلا دے اندر امام علی مقام دے خاندان دے وچ تانوں نظر آئے گی، ہر چیز نظر آئے گی۔ حضرات ذی وقار صبح فجر دی نماز تو بعد سلسلہ شروع ہویا، 3 حملے ہوئے زور دی نماز تو پہلے، اور 3 حملے جدو یک بار کی دے نال حملہ ہوندا ہے انہوں
جنگ دی زبان دے وچ کیا جاندہ مغلوبہ کہ ہر پاسے گرد و غبار کوئی پتہ نہیں لگدا گتھ مگتھا ہر بندہ ایک دوجے دے ہتھی بکھی پہ جاندہ کوئی پتہ نہیں سی لگدا بھی کیڑا کدے ہتھی پہ آتے کدے نہیں دوسرا طریقہ یہ ہوندا سی کہ ایک بندہ ادھر ہوتے ایک بندہ ادھر ہو زور تو پہلے تین نشستاں ہو چکیاں سن پہلی دے وچ میرے آقا حسین دے 50 صحاب جڑے سن انہوں نے جامع شہادت نوش کیتا انہوں دی بھی فرست موجود ہے اور انہوں دے وچوں جتنے قرآن پاک دے حافظ سن انہوں دی فرست بھی موجود ہے جڑے میرے آقا دے صحابی سن انہوں دی فرست بھی موجود ہے جڑے امام علی مقام دے صحابی سن انہوں دی فرست بھی موجود ہے انہوں دے وچوں قرآن دے حافظ کیڑے سن انہوں دی فرست بھی موجود ہے اور عالم دین کنے سن انہوں دی فرست بھی موجود ہے جڑے عالم دین سن انہوں دی فرست بھی موجود ہے اج بھی وہ عالم دین ہی نے جڑے ابے نو امیر المومنین آندے نے انہاں واسطے میرے کول اس تو تھلے الفاظ ہی کوئی وہ داڑیاں انہوں دے منہ تے بھی ہیں کتاباں انہوں نے بھی پڑھیاں نے درس نظامی انہوں نے بھی یہ ہوئی کیتا ہے راجہ صاحب یہ ہوئی درس نظامی کیتا ہے لیکن جیڑی تو انہوں میں مثال دیتی سی کہ شتوت دے پتے اونٹ کھاوے تے او دا اپنا میدہ اونٹ اپنا شتوت دے پتے بکری کھائے تے او دا اپنا میدہ مجھ کھائے تے او دا اپنا میدہ ریشم دا کیڑا کھائے تے او دا اپنا میدہ درس نظامی ہوئی ہے قرآن بھی ہوئی ہے لیکن جنہ دے سینے دے اندر حسین دے نانے دی محبت ہے عالم ادھر بھی سن عالم ادھر بھی سن اور جڑے او عالم سن انہاں دی نفی کیتی ہے سخیاں دے سلطان حضرت سخی سلطان باہو رحمت اللہ تعالی علیہ فرماندے نے جو کرتی نہ لیکن لکھ کے دیتا سی انہوں نے فتوہ حسین ابن علی دا قتل جائز ہے اے انہاں مولویاں فتوہ لکھیا سی جڑے یزید دے حمایتی سن اتھوں مال ملدا سی پیسے ملدے سی بھول گیا سن سب کچھ 10 محرم الحرام دا دن دیگر دا ویلا نیڑے لگ گیا میرا امام علی مقام کربلا دے میدان دے اندر کلے تنہا علی دا لال علی اصغر عباس علمدار 16ویں نمبر تے غازی عباس علمدار شہید ہوئے اس تو بعد امام علی اصغر شہید ہوئے جدو سید نے اپنے پتر دی لاش نو چک کے 2-3 روایتاں ملدیاں نے ایک کہ اوتھے ذوالفقار حیدری دے نال ٹویا ماریا
جدو ان ذوالفقار حیدری ماری کربلا دی زمین دے اتے تلوار چیخ اٹھی، تلوار دے وچوں رون دی آواز آئی۔ میرے آقا حسین نے فرمایا تو کیوں رونی؟ عرض کر دی حضور روواں نہ تے کی کراں، تیرے بابے وعدہ کیتا سی کربلا وچ حسین دا دفاع کری۔ حضور میں دفاع نہیں کر سکتی پہ، میں علی اصغر نو نہیں بچا سکی، علی اکبر نو نہیں بچا سکی، انہاں دا دفاع نہیں کر سکی۔ امام علی مقام نو کربلا دے اندر جتنے بھی کسی دا بھی جنازہ امام علی مقام نے نہیں پڑھیا ماں سوائے امام علی اکبر دے، امام علی اصغر دے جڑا 6 مہینے دا میرے آقا حسین دا بیٹا او دا آقا حسین نے جنازہ بھی پڑھیا پر کلیاں پڑھیا، پیچھے پڑھن والا کوئی نہیں۔ آقا حسین دی آنکھاں وچوں فرمایا اج کر مدینہ شہر تیرے نامے دا کلمہ پڑھنے والے میرے منن والے صف کے اندر کھڑے ہو کے تیرا جنازہ ضرور پڑھ دو، اوپرا معاف کری اج کربلا دے میدان کے اندر اور کوئی جڑا تیرا جنازہ پڑھے۔ اللہ نے فرمایا جبریل لبیک یا جلیل، فرمایا سارے کلمہ پڑھنے والے اج منحرف ہو گئے نے، سارے کلمہ پڑھنے والے بے ایمان ہو گئے نے، دغا دے گئے نے، دھوکا دے گئے نے۔ یا اللہ حکم کیے، فرمایا جا فرشتیاں نوں لے جا، حسین دی قبر وچ کھڑا ہو جا، علی اصغر دا جنازہ پڑھ کے آؤ۔ جبریل آسمان تو فرشتے لے کے کربلا دے میدان کے اندر آتا، امام علی اصغر دا جنازہ پڑھیا جا رہا۔ قبر پٹی میرے آقا حسین نے اے مسلمانوں اپنے پتراں نال پیار کرنے والے، پتراں نال محبت کرنے والے، اپنے پتراں نوں اپنے سینے دے اوپر لٹان والے، اپنے پتراں نوں اپنی آنکھاں دی ٹھنڈک سمجھن والے، دیکھو تو صحیح حوصلہ میرے امام علی مقام دا 6 مہینے دا علی اصغر بھی قربان کر دیتا۔ اللہ دی بار وچ عرض کیتی یا اللہ اس تو علاوہ ہور میرے کو نہ کچھ نہیں جڑا میں تیری راہ دے وچ قربان کراں مالکا، میری ننھی جی قربانی علی اصغر اینوں بھی اپنی بارگاہ دے اندر قبول کر لا۔ امام علی مقام خانے دے وچ تشریف لے کے آئے نے، سجدہ زینب بیٹھیاں نے، سجدہ رباب بیٹھیاں نے، شہر بانو بیٹھیاں نے، میرے آقا حسین مختصر کرتا جاؤں خیمے کے اندر داخل ہوئے، آپ نے آگے فرمایا نہیں شہر بانو آقا حکم ہوگو، فرمایا تیاری کر لو۔ عرض کر دیا نے حضور کا دی تیاری، فرمایا او بیلا آ گیا ہے تیرا حسین تیرے تو جدا ہونے والا، تیرے بیلا آ گیا تیرا حسین جدا ہونے والا۔ آخر کار او منزلہ آ گیا نے، ایک دوسرے تو جدائی ہون دا ٹائم آ گیا۔ فرمایا شہر بانو تیاری کر۔ عرض کر دیا حضور میں تیاری ضرور کراں گی لیکن جان تو پہلا ایک دو گلاں دا جواب دے دیو۔ میرے آقا حسین نے فرمایا اے شہر بانو کی پوچھنا ہے؟ عرض کر دیا نے حضور لوکاں دیاں جب جڑتیاں تے تیری جان دیاں نے پے کے میں نمانی کس کو جاواں نار سورے نار پے کے آقا لوکاں دیاں تیاں جڑتیاں نے پے کے آ کے تیاں لے جاندے نے، جنہاں دے بیٹے ہون او تیاں اپنے ویراں دے سراں دے اوپر زندگی بسر کر لیندیاں نے، جنہاں دے بھرا نہ ہون او پتراں تے گزارا کر لیندیاں نے۔ آقا میں کدھر جاواں گی، میرا علی اصغر بھی کوئی نہیں، علی اکبر بھی کوئی نہیں، اور محمد بھی کوئی نہیں، آقا میں کدھر جاواں گی؟ سارے چلے گئے کربلا دے میدان پر، ہر پاسے سنسنی چھائی پئی ہے، کوئی بھی نہیں، جدھر بھی دھیان مارنا لاشیں لاشیں نظر آندیاں نے۔ آقا مینوں دسو، میرے امام نے فرمایا اے شہر بانو غم نہ کر، پریشان نہ ہو، صبر کرنا ہے، علی بھی نہ ہوئے، فاطمہ بھی نہ ہوئے، میری بیوی ہے، اس واسطے صبر کی تلقین کراں گا۔ میرے بابے نے بھی صبر کیتا، میری اماں نے بھی صبر کیتا، میں بھی صبر کیتا، صابرہ ماں کا پتر صابرہ باپ کا بیٹا، اس واسطے تم بھی صبر کرنا ہے۔ اے لالا تو بھی صبر کرنا ہے، اے رباب تو بھی صبر کرنا ہے، اے رباب تو بھی صبر کرنا ہے۔ اینی گل پئی ہوندی ہے سامنے خیمے دے وچوں سجدہ زینب آ جاندیاں نے، بابی کی گل کافیاں گلاں پئی ہوندیاں نے، سیدہ شہر بانو عرض کردیاں نے زینب نوں چھڈ دے اپنے ویر دے گل لگ جا، نہیں تیرا آخری ویر ویر۔
مینوں چھڈ دے اپنے ویر دے کل لگ جا نیندر آخری ویر بھی جا رہا اگے عباس نمدار چلا گیا واپس نہیں آیا ابو بکر بن علی ٹر گیا واپس نہیں آیا عثمان بن علی ٹر گیا واپس نہیں آیا عمر بن علی گیا واپس نہیں آیا حسین بھی جائے گا واپس نہیں آئے گا یہ پیار کر لو یہ محبت کر لو سجدہ زینب اپنے ویر دا سر اپنی گوتی وچ رکھنیاں نے کدی اکھاں نوں بوسا دیتا کدی کدی پریشانی چلنیاں نے کدی اکھاں نوں بوسا دیندیاں نے کدی انسان سوار دیاں نے ویرا اگر اجازت ہوگی میں تو قربان ہو جاؤں میں ویرا نانے دی شریعت پر اجازت نہیں اور میدان کربلا دنگر میں ویرا اجازت نہیں تیری پردیسی بہن کچھ نہیں کر سکتی پر آخری بار دیا چند گلاں کر لین دو پیار کر لین دو شفقت کر لین دے محبت کر لین دو میں ویرا نہ جانتی ہوں کربلا دے میدان دنگر ایسا خون خیر منظر جڑا بھی میدان دنگر گیا واپس نہیں آیا میں ویرا تم ہی جانے واپس نہیں آیا میں جانتی ہوں مینوں اس بات دا پتہ ہے پیار کردیاں نے سجدہ اپنے ویر دے نال شفقت کردیاں نے محبت کردیاں نے کدی زلفاں نوں سنواردیاں نے کدی اکھاں نوں بوسا دیندیاں نے کدی داڑھی نوں سنواردیاں نے آ کے اپنے بابا علی مرتضیٰ دی پگڑی امام دے سر دے اتے رکھی ذوالفقار حیدری دیتی جس ویلے دیتی میرے امام نے فرمایا سجدہ میرا زین العابدین عرض کردیاں نے آقا حسین بیمار بخار دی شدت اپنے خیمے دے اندر لے دیا میرے آقا حسین خیمے دے اندر گئے نے جا کے دیکھیا امام علی اصغر امام سجاد اٹھ کے کھڑے ہوئے نے بخار دی شدت پھر ڈگ پیندے نے پھر کھڑے ہوئے نے پھر ڈگ پینے میرے آقا حسین نے پکڑیا پتر نو گودی وچ لٹا لیا فرمایا پترا میرے تو بعد تینوں حسین بننا پینا میرے تو بعد تینوں صبر کرنا پینا بیٹا تیرے نال پردے داراں نے تیرے نال او خاتوناں نے جنہاں دے سر تو ایک وال ننگا ہو جاوے حیا دے مارے سورج نہیں چڑھدا تیرے نال تیری پھپھو اماں تیرے نال تیری اماں انہاں دے پردے دا حیا اللہ دے فرشتے بھی کردے پترا انہاں دے پردے دا خیال کرنا ہے عرض کردے نے بابا جتھے ویر علی اکبر ٹر گیا ہے جتھے علی اصغر چلا گیا ہے مینوں بھی اجازت دو میں بھی جا کے شہید ہو جاواں فرمایا نا نا پترا تیرے واسطے اجازت نہیں اگر تو ٹر گیا حسین دی نسل ختم ہو جائے گی سیدہ دی نسل ختم ہو جائے گی میری نسل دا آخری چشم و چراغ ہے اس واسطے تینوں اجازت نہیں بیٹا تو نہیں جا سکتا صبر تلقین کیتی ہے دلاسا دیتا دے کے میرے آقا حسین نکلے نے جس ویلے سواری دے اتے سوار ہوئے نے آپ دی اکھاں دے وچوں آنسو آ گئے سیدہ زینب نے ویکھیا ویر حسین دی اکھاں وچوں آنسو آ گئے نے آپ فرماندیاں نے ویرا علی اکبر نو چکیا ہی نہیں ڈولیا عباس نمدار نو چکیا ہی نہیں ڈولیا ہن اپنا وارا آیا کیوں رون لگ پیا کیوں اکھاں وچوں اتھرو آ گئے نے آقا حسین نے فرمایا زینب رویا اس واسطے جدو میں سواری تے سوار ہون لگا میرے ذہن دے وچ خیال آیا جدو رات معراج دی آئی جبریل رکاب تھمائی جدو چلیا بابا خیبر نو کملی والے نے آپ سواری کرائی اج کوئی نہیں رہ گیا چڑھن والا جدوان حسین دی آئی میں تے رویا اس واسطے ہاں اج میں جان لگا ماں اج سواری تے چڑھان والا کوئی نہیں جدو میرے بابا چلے سن میرے آقا میرے نانا مصطفیٰ نے سوار کروایا جدو کملی والے چلے جبریل نے سوار کروایا اج میری واری آئی ہے اج سوار کروان والا کوئی نہیں سیدہ زینب نے برقع پایا آ کے سواری دی رکاب پھڑی فرمایا ویرا غم نہ کر علی دی بیٹی تینوں آپ سوار کروان دی ہے اللہ امام علی
علی مقام سواری دے اوتے سوار ہوئے نے سواری نو اڈی ماری سواری ٹردی نہیں سواری ٹردی نہیں فرمایا تینوں کی بنیا جتھوں کربلا دے اندر سارے ساتھ چھڈ گئے تو بھی ساتھ چھوڑ دی چل بے ایمان میرے خون دا انتظار پہ کردے نے سواری نے آسمان ول منہ کیتا عرض کیتی مالکا اگر اجازت دے میں تو زبان دے میں تو نبی دے نواسے نال بول کے گل کرا اللہ نے زبان دیتی سواری بول کے کہندی ہے آقا حسین میں قربان جاواں تیرے قدماں تو میں کی کرا مجبور ہوں سامنے خیمے وچ لو تیری ننھی سکینہ ہاتھ جوڑ کے کھلوتی ہو باس تو پئی پانی ہو سواریو نہ جاوی نی نہ جاوی تینوں سوار دا واسطہ ہی تو ٹر گئی میں یقین ہوں تو ٹر گئی تے میں یتیم ہو جاواں گی کیونکہ میں ویکھیا تو بھا کے لجانی ضرور ہے واپس نہیں لے کے آؤندی جنوں لے کے جانی ہے پیچھے پرتاندی نہیں تو انہوں چھڈ کے ہی میدان دے وچ ہونی ہے میرے بابے نو نہ لے کے جائیں اگر میرے بابے نو لے گئی تے میں یتیم ہو جاں گی میرے آقا حسین سواری تو تھلے اترے اپنی بیٹی نو سینے نہ لایا فرمایا پترا تقدیر دا لکھیا ہے جیڑا آیا انہیں جان ہی جانا اپنے بابے نو مجبور نہ کر اپنے بابے نو اجازت دے بابا ٹر جا میں روک دی نہیں پر ایت دس جدو مکہ سی تے مدینہ سی میں سوندی سا بابا تیرے سینے تے سر رکھ کے ویر علی اصغر اپنی ماں کو سوندا سی ہن ویر علی اصغر تے زمین دی گود وچ سو گیا بابا دس میں کتے سوواں گی اس گل دا جواب دے میں تینوں روک دی نہیں میرے امام دیاں ہائیں نکل گئیاں سینے نال لایا پیار کیتا شفقت کیتی فرمایا اتروں آواز آندیاں نے عمر بن سعد فوجی شمر سارے آواز دے دے حسین یا بیعت کر لے اپنی جان نو بچانا فرمایا بے ایمانو اگر بیعت کرنی ہوندی میں کدی بھی اپنے جان اشارہ نو قربان نہ کردا اگر بیعت کرنی ہوندی کدی بھی قاسم جا بھتیجے نو قربان نہ کردا اگر بیعت کرنی ہوندی علی اکبر جیا ہم شبیہ مصطفیٰ ہم شکل مصطفیٰ کدی بھی قربان نہ کردا میں بیعت نہیں کرنی بلکہ حسین دی تے کوئی شرط ہے کوئی آرزو ہے کوئی گل ہے کوئی شرط ہے نبی دا دین رہ جائے وہ دیان رہ جائے وہ بھی شان رہ جائے ٹوٹی جائے بانی چوک حسین دیا جو ورنانے دا دیتا اسلام فرمایا میری کوئی اپنی ذاتی میدان کربلا دے اندر پہنچے فرمایا کسر تک کوئی نہیں رہ گئی لیکن اہتمام حجت دے واسطے حمد و ثنا تو بعد فرمایا لوگوں ایک باری پھر ویکھ لو پہچانو میں کون ہوں اے نہ کل قیامت والے دن آکھیا نے تعارف نہ کروایا فرمایا کرا سیان لو میں جان دی امان نہیں منگدا لیکن تواڈے اوتے خطبہ اہتمام حجت کرنا کہ کل نو تسی نہ اس گل تو مکریا جے کہ سانو پتہ نہیں فرمایا ایک باری ویکھ لو میں کون ہوں فرمایا میں او حسین ہاں جدے واسطے نانا مصطفیٰ نے سجدے نو لمما کر دیتا میں او حسین ہاں جیڑا رووے تے آسمانہ تو اللہ جبریل نو جوڑے دے کے بھیج دیندا میں او حسین ہاں جدا رونا آقا نو پسند نہیں میں او حسین ہاں جدے متعلق میرے آقا نے فرمایا یا اللہ جیڑا میرے حسین نو دکھ دے لے انہیں مینوں دکھ دیتا تے یا اللہ جیڑا میرے حسین دے نال پیار کرے تو او دے نال پیار کری فرمایا میں او حسین ہاں جدی ماں دا قیامت والے دن یہ مقام ہوئے گا جدو میری والدہ قیامت والے دن میدان محشر دے اندر تشریف لے کے آن گیاں پاویں کوئی نبی ہے پاویں کوئی غوث قطب ابدال کوئی بھی ہے سارے نظراں چکا دین گے میری ماں دے پردے دا اینا حیا ہے میرا بابا جنوں شیر خدا کیا گیا ہے ذوالفقار حیدری میرے بابا دی میراث فرمایا کل نو نہ کیا جے کہ سانو تعارف نہ کروایا پر دنیا دے کتے کسے گل دا کوئی اثر نہیں انہوں نے کیا حسین یا یزید دی بیعت کر لے تے یا جنگ واسطے تیار ہو جائے فرمایا بیعت کرنی ہوندی تے میں پہلے کر لیندا بیعت کرنی ہوندی تے میں پہلے کر لیندا اپنا خاندان قربان نہ کردا فرمایا بیعت نہیں کرنی اس فاسق تے فاجر دے ہاتھ تے بیعت نہیں کر سکتا جان دے سکنا ہاں ہن دسو تواڈے وچوں کوئی ہے تے آ جاؤ علی دے پتر دا مقابلہ کرنا
میں تیار ہوں، میں میدان دے وچ کھڑا ہے کوئی تے آ جاؤ۔ عمر بن سعد نے آواز دیتی، شمر نے آواز دیتی، خولی نے آواز دیتی، یزید دی فوج دے سپہ سالار نے اگے ودو، حسین ابن علی دے مقابلے دے وچ آؤ، سارے پیچھے۔ عمر بن سعد نے آکھیا، انہیں کہا کلا رہ گیا جی، ہن سجے کھبے کوئی نہیں جی، کلا رہ گیا جی میدان دے اندر۔ میرے امام دا دل دکھیا، سجے کھبے لاشاں ہی لاشاں نظر آندیاں نے، ادھر لاشاں ادھر لاشاں۔ کھڑی دے تاجدار میاں محمد بخش رحمت اللہ تعالی علیہ فرمایا بیعت نہیں کرنی۔ امام علی مقام نے فرمایا ہے کوئی حمایت لاش تے آؤ مقابلے دے اندر۔ عمر بن سعد نے آکھیا، خولی نے آکھیا حسین بن علی کلا ہے، تسی جاؤ دے مقابلے دے اندر، جڑا حسین دا سر لے کے آئے گا دنیا دا مال مل جائے گا، دولت مل جائے گی۔ ادھروں آواز ہوندی ہے جڑا حسین دے نا تو قربان ہو جاوے گا، حسین دا باپا راضی ہو جائے گا، سیدہ زہرا راضی ہو جان گیاں۔ حضرات ذوالفقار تلواراں چلیاں، میرے آقا حسین علیہ السلام کلے میدان دے اندر تشریف فرمانے، کلے جلوہ کرنے۔ علی دا بیٹا کربلا دا میدان پیا دسدا جے میں آقا حسین دی شکل دے اندر حیدر کرار خود آپ آ گئے نے۔ علی کا گھر بھی کیا گھر ہے، جس گھر کا ہر بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم۔ حضرات ذوالفقار آپ گاجر تے مولی دی طرح کٹ دے جا رہے نے۔ عمر بن سعد نے آکھیا، انہیں آکھیا دھیان کرے آجے، اے نہ ویکھیا جے کلا رہ گیا ہے، اے بھی دھیان کرے آجے علی دا پتر ہے، یک بار کی دنال حملہ کرو۔ نعرے مار دے یزید دے لشکر دا جیڑا وے او دی فتح دا اعلان کر دئیے۔ ہر پاسوں تیر چلنے شروع ہوئے۔ میرے آقا حسین دی پیشانی دے اندر تیر لگا، آپ سواری تو تھلے تشریف لے کے آئے نے، آپ چکرا کے زمین تے ڈگے۔ شمر اگاں ودیا، خولی ودیا، سنان بن نخی ودیا، اگے ود کے میرے آقا حسین علیہ السلام جلیٹ گئے نے زمین دے اوتے، اگے ودیا، جس ویلے چھاتی دے اوتے چڑھ کے بیٹھا میرے آقا نے فرمایا، آقا حسین نے فرمایا او میرا سر قلم کرن تو پہلا ایک کام تے کر۔ عرض کردہ حضور کی فرمایا چھاتی تو کپڑا ہٹا، چھاتی تو کپڑا ہٹایا، فرمایا صدقت یا رسول اللہ، میرے نانے نے سچ آکھیا سی۔ انہیں آکھیا کی؟ فرمایا میرے آقا لجپال نانا مصطفیٰ نے فرمایا سی، اے میرا حسین جڑا تینوں شہید کرے گا او دی چھاتی تے کوڑ دا نشان ہوئے گا۔ انہیں آکھیا حسین میں دیر نہیں کرنا چاہتا، میں تیرا سر لے کے یزید دے کولو انعام لواں گا، عبید اللہ ابن زیاد دے کولو انعام لواں گا۔ فرمایا ٹھہر جا، سارے کام کرنے کرن تو پہلا لیکن ایک کام کرنا دے۔ وہ کیڑا کام ہے؟ فرمایا جس کام دے واسطے میں سب کچھ قربان کر دیتا، او بے مسجد دے وچوں اللہ اکبر اللہ۔ اتنے میں ایک بات عرض کردہ جاواں، شہادتاں ہوئیاں نے لیکن آقا حسین میدان کربلا دے اندر رکے نہیں۔ 86 87 97 98 اتھوں زیادہ بھی تعداد تاریخاں نے مورخین نے لکھی ہے کہ امام حسین پاک نے واصل جہنم کیتے، تلوار نہیں رکی،
تلوار کدو رکی؟ جدو اللہ اکبر دی آواز آئی تو امام نے تلوار نو روک دیتا، تلوار چلائی نہیں، تلوار نو ڈک دیتا۔ وہ بے ایمان بھی سارے حیران ہو گیا کہ اپنی جان دا دفاع کرنے واسطے حسین نے تلوار نو ڈکیا کیوں؟ فرمایا اے دے نام واسطے تلوار نو چکیا، اے دے نام دے احترام تے تلوار نو ڈک دیتا، اے دے نام دے احترام تے تلوار نو اٹھایا ہے، اے دے نام دے احترام دے اندر حسین ابن علی نے تلوار نو روک دیتا ہے۔ فرمایا انہاں کیا حسین کوئی آخری گل؟ فرمایا نماز پڑھ لیں، نماز پڑھ لیں جی۔ میرے امام علی مقام نے سر سجدے دے اندر رکھیا، ظلم دی تلوار اٹھی، سر تن تو جدا، انا للہ و انا الیہ راجعون۔ میرے آقا نے حسین، میرے آقا حسین نے سر سجدے دے وچ رکھیا، ساری دنیا نے ویکھیا لیکن چکدیاں کسی نے نہیں ویکھیا۔ میرے آقا حسین نے جدو چکنا تے بارگاہ سدھی اللہ دی ہونی ہے۔ حسین اج بھی سجدے دے اندر ہے، حسین کل بھی سجدے دے اندر ہے، حسین قیامت تک سجدے دے اندر ہے۔ کربلا دے میدان دے اندر حسین پاک نے سر سجدے دے وچ رکھیا، چکیا نہیں، رکھدیاں ساری دنیا نے ویکھیا، چکدیاں کسی نے نہیں ویکھیا۔ جتے حسین نے سر سجدے دے وچوں چکنا اوتے حسین دے سجدے دا اللہ نے مول بھی پا وہ تے حسین دے سجدے دا مول بھی پا جائے گا۔ لیکن امام علی مقام نے یہ ہوئی سبق دیتا، یہ ہوئی درس دیتا، پاویں مور نبوت چڑھ کے کھیڈن والا حسین ہو جاوے لیکن جدو گل حق تے باطل دی آ جاوے پھر حسین دے انکار دی طرح ڈٹ کے سامنے کھڑے ہو جاؤ، پھر جان دینی پوے تے دے دیو لیکن باطل دے سامنے اپنے سر نو نہ جھکاؤ۔ یہ ہوئی کربلا دا سبق ہے، یہ ہوئی کربلا دا پیغام ہے، یہ ہوئی امام علی مقام دا پیغام ہے، یہ ہوئی کربلا دے شہداء دا پیغام ہے۔ اللہ تبارک و تعالی سانو صحیح معنی دے اندر کربلا والیاں دی محبت اور پیار، حضرات ذیوقار میں پہلے عرض کیتا ہے اے گل کرنے واسطے کوئی وہ بندہ ہوے جدا کلیجہ پتھر دا ہوے، ورنہ ہوے انسان دے محبت اہل بیت او دے سینے دے اندر ہوے تے زبان ساتھ نہیں دیندی، نہ گلا ساتھ دیندا، جنی مرضی بھی ترنم ہوے، جڈا مرضی بھی ہوے، لیکن گل اے کیویں بیان کرو گے کہ کلمہ پڑھن والیاں نے کی کیتا؟ کیویں بیان کرو گے کہ کنہ دا حشر کنہ دے نال لوگ یہ سلوک پہ کرتے ہیں؟ کیویں بیان کرے بندہ؟ زبان ساتھ نہیں دیندی۔ جو ٹوٹے پھٹے الفاظ میں انہاں دی بارگاہ دے اندر نظرانہ عقیدت پیش کر سکدا سا کیتے، تساں سنے۔ اللہ میرا تہاڈا آنا بیٹھنا ذکر کرنا سننا سنانا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ وما توفیقی الا باللہ۔ جنہ میرے دوستاں نے، بزرگاں نے، بھائیاں نے محفل پاک دا انعقاد کیتا، اہتمام کیتا، جڑے آ کے بیٹھے، جنہ لنگر وچ حصہ پایا، جنہ علماء دی خدمت کیتی، ثناخانہ دی خدمت کیتی، جنہ نے ایک پانی دے گھٹ دا بھی انتظام کیتا ہے محفل پاک واسطے۔ اللہ پاک ذکر شہداء کربلا دی برکت نال، امام علی اصغر دے برکت نال، یا الہ العالمین انہاں نو اس دن دی برکت نال، رات دی برکت نال ساری زندگی دے اندر غم حسین تو علاوہ ہور کوئی دکھ نہ آوے۔ یا اللہ حسین پاک دے ذکر دی برکت نال انہاں سجنا بیلیاں دے سارے دکھ دور فرما۔ وما علینا الا البلاغ۔ ہن ختم پاک